اس خانے کعبے دا ذکر اللہ نے قرآن چوتھے سپارے وچ سورہ آل عمران وچ فرمایا حضرات ذوالقار رب کائنات نے فرمایا اے خانہ کعبہ پہلا گھر جڑا اللہ نے اس زمین اتے پیدا فرمایا اور اے برکت والا گھر اے کنیاں برکتاں والا ہے میرے تے تیرے آقا علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ پہلی باری خانے کعبے دے سامنے ہوندا ہے جدو بندے دی پہلی نگاہ کعبے تے پہ جاندی ہے اللہ او دے سارے گناہ معاف کردا ہے او گناہاں تو انج پاک ہو جاندا ہے جویں اج ماں دے پیٹ چوں دنیا تے آیا ہے حضرات ذوالقار اللہ رب العزت نے اس زمین دے ہوتے سب تو پہلے جڑا گھر پیدا فرمایا وہ خانہ کعبہ شریف ہے اور خانہ کعبہ اس وقت زمین دے درمیان اچھ موجود ہے زمین دا مرکزی نشان درمیانہ نقطہ خانہ کعبہ شریف ہے پوری زمین دا درمیان ہے اوس دے درمیانہ مرکز ہے جتھے خانہ کعبہ شریف تعمیر کیتا گیا اور خانہ کعبہ کدوں دا تعمیر ہویا بڑی انٹرسٹنگ معلومات نے دلچسپ نے خانہ کعبہ ہے کدوں دا سب تو پہلے حضرت آدم علیہ السلام نو بنان تو پہلے اللہ رب العزت نے اس خانہ کعبے نو فرشتیاں کو تعمیر کروایا آج انسان دنیا تے پیدا سب تو پہلا انسان حضرت آدم نے لیکن ہم ویسے پیدا نہیں ہوئے تھے اللہ نے ایک قبلہ ایک خانہ کعبہ بنوایا حضرات ذوالقار کیویں بنوایا جدوں اللہ نے آدم علیہ السلام نے بنانا سی تے اللہ نے فرشتیاں نال مشورہ فرمایا کہ فرشتیو انی جاعل فی الارض خلیفہ میں زمین تے اپنا نائب بنانا ہے خلیفہ بنانا ہے میں انسان نو پیدا فرمان لگا تواڈی کی صلاح ہے تواڈا کی مشورہ ہے تو فرشتیاں نے آکھیا انہاں آکھیا کہ یا اللہ تو اس نو بنان لگا من یفسد فیھا ویسفک الدماء جڑا زمین وچ قتل ریزیاں کرے گا خون ریزیاں کرے گا زمین وچ فساد کرے گا جے تو اپنی تسبیح واسطے پیدا کرنا ہے انسان نو تو تسبیح اسی تیری بڑی بیان کرنے ہیں تے انسان نو پیدا نہ فرما اس زمین چ خون ریزیاں کرے گا فتنے پھیلائے گا تو اللہ نے ارشاد فرمایا انی اعلم ما لا تعلمون فرشتیوں جو میں جاننا وہ تسی نہیں جان دے اللہ نے پھر حضرت آدم علیہ السلام نے پیدا فرمایا کہ اللہ فرماندا ہے علم آدم الاسماء كلها اللہ نے آدم نے پیدا فرما کے کائنات دی ہر شے دے نام سکھائے ہر شے دے نام سکھائے تے اللہ نے پھر فرشتیاں نو آکھیا تسی اندے سو انسان نہ بنا بڑی عبادت کر دے ہو دسو اے شام دے نام کی نے اللہ نے ساری شام فرشتیاں دے سامنے رکھیاں فرشتیاں آکھیا کہ یا اللہ سانو نہیں پتا سانو تے اوناں پتا جنہ تو دسیا اے شام دے نام سانو نہیں ہوندے اللہ نے پھر حضرت آدم نو آکھیا آدم پیدا تے تو ہو نہیں ہویا ہے لیکن ذرا انہاں نام تے بول کے دس اللہ فرماندا ہے آدم علیہ السلام نے ہر چیز دے نام دسے اللہ نے آدم علیہ السلام نے علم عطا فرمایا اور پھر فرشتیاں کو سجدہ کروایا جدوں اللہ نے آدم علیہ السلام نے پیدا فرمایا نا تے فرشتیاں کو سجدہ کروایا اور شیطان مردود ہو گیا فرشتیاں دے دل وچ خیال آیا کہ اللہ نے ساڈے کولوں مشورہ لیا سی اے تے بڑا عزت والا بندہ ہے اللہ دا بڑا مقبول بندہ ہے اللہ دی عزت کروانا چاہندا ہے محبت کروانا چاہندا ہے تے اللہ نے ساڈے نال مشورہ کیتا کہ میں بندہ بناواں کہ نہ تے اسی نہ کیوں کیتی اسی کون انہیں سا نہ کرنے والے سانو چاہیدا سی کہ جدوں اللہ نے پوچھیا کہ اے فرشتیو میں انسان بنانا زمین تے بناواں کہ نہ تے اسی آکھ دے کہ یا اللہ تو قادر مطلق ہے جو چاہے وہ کر سکنا ہے جویں تیری رضا تو اویں کر لیکن فرشتیاں دے دل وچ خیال آیا کہ شاید اس وجہ تو کیسی آکھیا یا اللہ زمین وچ فساد کرے گا تو نہ انسان بنا اللہ کدھر ساڈے نال ناراض نہ ہو جاوے اللہ ناراض نہ ہو جاوے فرشتیاں نے 7 آسماناں دے اوتے ایک قبلہ ہے اس قبلے دا طواف کرنا شروع کر دیتا جویں زمین دے اوتے کعبہ ہے نا جس جگہ تے مکے وچ زمین اوتے کعبہ ہے بالکل دے برابر سیدھ تے بالکل سیدھا 7 آسماناں دے اوتے ایک ہور کعبہ ہے اور پہلا کعبہ او سی او فرشتیاں دا قبلہ ہے
انہوں آکھیا جاندہ ہے بیت المعمور فرشتے اس کعبے دا طواف کر دیں جدو فرشتیاں نے دیکھا کہ ساڑھے تو اللہ ناراض نہ ہو جائے اس مشورے دی وجہ تو تے فرشتیاں نے اس ناراضگی دی وجہ تو اور اللہ نو راضی کرن واسطے طواف کرنا شروع کیتا تسبیحات پڑھنیاں شروع کیتیاں حضرات زیوکار اللہ رب العزت نے جدو فرشتیاں نو دیکھا کہ فرشتے طواف پہ کر دینے حضرات زیوکار رب کائنات نے فرمایا میرے فرشتے ہو تسی اس قبلے دا طواف کیوں پہ کر دے ہو تسی انیاں تسبیحات کیوں پہ پڑھ دے ہو حضرات زیوکار فرشتے بول کے عرض کر دینے اے مولا تو ساڑھے نال مشورہ فرمایا ہے ساڑھے دل چا خیال آیا ہو سکتا ہے رب کائنات ساڑھے نال ناراض نہ ہو جائے تینوں راضی کرن واسطے اسی اس قبلے دا طواف پہ کرنے تاکہ ساڑھا رب ساڑھے نال راضی ہو جائے حضرات زیوکار رب کائنات نے فرمایا اے میرے فرشتے ہو اوہ جلدی زمین تے چلے جاؤ جیسے جگہ تے توڑا قبلہ ہے بلکل ایدی سید تے ایک زمین تے بھی میرا گھر بنا دے اے زمین تے بھی میرا گھر بنا دے ہو حضرات زیوکار فرشتیاں نے عرض کی تھی مولا اے زمین تے کعبہ کا دے واسطے بنوا رہے ہیں حضرات زیوکار رب کائنات نے فرمایا میں زمین تے انساناں نو پیدا فرمانا ہے اے جی میں تو آجے دل چا خیال آیا ہے او میرے بندے بھی گناہ کر کے میریاں نافرمانیاں کر کے میں نو ناراض کر دے رہن گے لیکن اس خانے کعبے نو اس واسطے بنا رہے ہیں کہ جدو وہ میرے بندے خانے کعبے کو لے آنگے آکے خانے کعبے دا طواف کرنگے جنہیں تو آڈے نال راضی ہو گیا میں اپنے انہاں بندیاں نال بھی راضی ہو جاوا میں انہاں نال بھی راضی ویکھو اللہ میں اپنے بندیاں نال پیار کنا اللہ نے اپنے بندیاں نال راضی ہون واسطے بخشش دا سامان پہلے ہی پیدا فرما دیتا فرمایا میرے بندے ہون گے گناہگار ہون گے تے جی میں توڑے نال میں راضی ہویا میں اپنے بندیاں نال بھی راضی ہوں گا جدوں آکے طواف کرن گے اس گھر دا اور پھر میری بارگاہ معافیاں منگن گے حضرات زیوکار رب کائنات نے سب تو پہلے ایک گھر زمین اتے بنایا بعض لوگ کہندے نے جی فلان گارے فلان گارے فلان گارے سوال بھی پیدا ہوندہ ہے بھئی سب تو پہلے گھر کیڑا اس زمین تے بنیا اے تے میں تو انہوں احادیث دا روایات دا مفہوم سنایا ہے لیکن میرا دل کردہ میں قرآن وچو پڑھ کے سناما کہ سب تو پہلا گھر اللہ نے کیڑا بنایا سی اچھا بولو سبحان اللہ قرآن دے وچ بھی اللہ نے ذکر فرمایا کہ میں اس زمین تے سب تو پہلا گھر کیڑا بنایا حضرات زیوکار رب کائنات نے فرمایا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی رب کائنات نے قرآن مجید دے اندر فرمایا سب تو پہلا گھر جڑا اس کائنات دے وچ بنایا اللہ فرماندا للذی ببکۃ او میں مکہ شہر وچ بنایا ہے مبارکہ اللہ فرماندا ہے وہ گھر بڑیاں برکتاں والا ہے اس خانے کعبے دا ذکر اللہ نے قرآن وچ چوتھے سپارے وچ سورہ آل عمران وچ فرمایا حضرات زیوکار رب کائنات نے فرمایا اے خانہ کعبہ پہلا گھر ہے جڑا اللہ نے اس زمین اتے پیدا فرمایا اور اے برکت والا گھر اے کنیاں برکتاں والا ہے میرے تے تیرے آقا علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ پہلی باری خانے کعبے دے سامنے ہوگا ہے جدو بندے دی پہلی نگاہ کعبے دے پہ جاندی ہے اللہ یو دے سارے گناہ معاف کردا ہے او گناہاں تو انج پاک ہو جاندا ہے جے میں آجی ماں دے پیٹ چوں دنیا دے آیا ہے پہلی نظر آقا نے فرمایا جدو پیندی ہے اللہ انج پاک فرماندا ہے کہ جے میں آجی ماں دے پیٹ چوں آیا ہائے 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 یار سوچو دے صحیح
اتنا گناہگار انسان لیکن اس کعبے دی شان ویکھو اللہ دے گھر دی حضور نے فرمایا خانے کعبے جاوے پہلی مرتبہ تے پہلی نظر صرف ویکھے خانے کعبے تے نظر پوے اللہ پچھلے سارے گناہ معاف فرما دیتا ہے آئے ہائے کیا شان ہے اللہ سانوں بھی زیارت نصیب فرمائے اسی بھی اس گھر دی جا کے زیارت کریے حضرات زیوکار میرے آقا علیہ السلام نے فرمایا کہ لوگو خانہ کعبہ دیتے اللہ روزانہ 120 رحمتہ نازل فرماندہ ہے روزانہ خاص 120 رحمتہ نبی کریم علیہ السلام نے فرمایا سب تو چھوٹی رحمت ہے سب تو چھوٹی کہ اللہ اس رحمت دے صدقے بندے دے سارے گناہ معاف فرما دیندہ ہے سب تو چھوٹی ہے تے اگلیاں دا تسی آپ اندازہ لا لو کہ وہ پتہ نہیں اللہ کیسا کیسا اجر عطا فرماندا ہے نبی کریم علیہ السلام نے فرمایا او 120 رحمتاں وچوں 60 رحمتاں اللہ انہاں تے نازل فرماندا ہے جڑے خانہ کعبہ دا طواف کر رہے ہوندے ہیں 60 رحمتاں صرف انہاں تے برسدیاں جڑے طواف کردے نے اور 40 رحمتاں حضور نے فرمایا انہاں تے اللہ نازل فرماندا ہے جڑے خانہ کعبہ دے سامنے اوتھے کھلو کے نماز پڑھدے پے ہوندے ہیں اور فرمایا کہ 20 رحمتاں اللہ انہاں تے نازل فرماندا ہے جڑے نہ طواف کردے نے نہ نماز پڑھدے نے صرف بیٹھے ہوندے نے تے خانہ کعبہ نو ویکھ رہے ہوندے نے 20 رحمتاں صرف ویکھن دی وجہ تو اللہ اوتھے والے اوتھے بیٹھیاں لوگاں تے نازل فرماندا ہے حضرات زیوکار او کتنے شان والے لوگ نے مقام والے لوگ نے جڑے اللہ دے گھر دا جا کے تے طواف پہ کر دے حضرات